بغیر نبیان دے غلامہ دے وجود نو بھی نہیں کھا سکتے بھیڑیا کہنے لگا نبیان دے وجود نو اسی کھاندے نہیں اگلی گل سناواں واری آگئی اللہ دے نبی حضرت یونس علیہ السلام دی قوم نو کہنے لگے اج رات عذاب آنا ہے قوم نو پتہ چل گیا جے نبی شہر دے وچ رہے پھر عذاب نہیں آوے گا تے جے حضرت یونس راتوں رات شہر نینوا چو نکل گئے سمجھو عذاب آ جائے گا حضرت موسیٰ حضرت یونس ادھی رات ملے اپنے شہر نینوا چو باہر نکل گئے قوم نو سمجھ آ گئی کہ عذاب آوے ہی آوے کیونکہ نبی چلے گئے نبی قوم دے وچ ہووے تے عذاب نہیں آ سکدا نبی راتوں رات شہر چو نکل گئے قوم ساری جنگل وچ جا کے تے سجدے چ گر گئی رو رو کے قوم نے معافی مانگی اللہ نے معاف کر دیتا عذاب نہ آیا حضرت موسیٰ جدو آئے تھے آپ نے دیکھا تے ایتھے تے عذاب نہیں آیا انہاں میں کہنا تو نبی ہوندا تے عذاب آ جاندا اللہ دے نبی ٹورے تے جا کے ایک کشتی چ سمندر چ بیٹھ گئے کشتی ڈول گئی کشتی والے چ مشہور ہو گیا کہ کشتی اودو ڈول دی ہے جدو کو کسے دا غلام دوڑیا کشتی چ بیٹھ جائے کہنے لگے قرآن اندازی کرو کون غلام ہے حضرت یونس دا نام نکل آیا کشتی والے نے حضرت یونس نے اٹھایا تے سمندر چ سٹ دیتا اللہ نے مچھلی نو حکم دیتا مچھلی ذرا دوڑنا تے میرے یونس نو اپنے پیٹ چ لے جا شاہ جی مچھلی نے حضرت یونس نے جدو پیٹ چ رکھیا نا ہن حضرت یونس آگے مچھلی دے پیٹ چ وجود نبی دا میری گل سمجھے چاہ رہی ہے بھائی وجود نبی دا تے میں سنانی ہے نبی دے وجود دی شان وجود نبی دا تے آگیا مچھلی دے پیٹ چ 1 2 3 4 5 دن نہیں 40 دن حضرت یونس دا وجود رہا مچھلی دے پیٹ چ جے ہوندا کوئی عام وجود تے ایمانداری نہ دسو دا کی حال ہونا سی پر وجود نبی دا پڑھا قرآن نہیں بھائی تسا سبحان اللہ نہیں بولنا تے مینوں تقریراں اونجدیاں بھی بڑیاں ہوندیاں میں ہونی تانوں الحمدللہ نعرے بھی مروا لینے تے میرا دل کردا ہے جب کچھ نواں سنا رہے ہوں تو سن لو یار سن لو تے اپنے ایمان تازہ کر کے لے جاؤ اللہ کریم نے رضا فرمایا اللہ بھی صفی بطنہ الی یوم یبعثون اللہ کریم نے فرمایا اللہ دے نبی یونس مچھلی دے پیڑ دے اندر قیامت تک رہندے یہ اللہ دے نبی نہ پڑھ دے آپ نے پڑھے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین آیت کریمہ پڑھی تے مچھلی نے اللہ دے نبی دے وجود نو اپنے پیٹ چو باہر نکال دیتا 40 دن اللہ دے نبی یونس مچھلی چرے پر مچھلی نے وجود نو نقصان دیتا کیونکہ وجود نبی دا اگلی گل کریے ہاتھ کڑے کرو بالا سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ ہن بولو سبحان اللہ جنہیں ماں نے اللڑ بلڑ باوے دی لوری دے پالے چپ روے تے جدی ماں نے درود دیاں لوریاں دے پالے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اور اچھا بولو اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ نو نمرود نے رکھیا نا جدو پچھلے ساتھ اسا سنے حضرت ابراہیم دا واقعہ میرے کو جدو رکھیا نا مجنی کے چتے اگ وچ سٹن لگے اگ وچ سٹیا نا تے اگ اتنی تیز ہے کہ ایک میل تک اوپر تے دائیں بائیں اگ دا سیک جا رہا ہے ایک میل تک اللہ دے نبی جڑے بلے اگ دے قریب ہے اللہ نے فرمایا یا نار کونی وسلام علی ابراہیم اللہ نے فرمایا آج تیرا کم ساڑنا ہے پر آج ٹھنڈی آیا وجود نبی دا اللہ
اللہ دے نبی ابراہیم اگ وچ آئے 40 دن اگ وچ بیٹھے رہے کسی نے حضرت ابراہیم نے ایک دن پوچھا اگ وچ دن کیسے گزرے آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے پوری زندگی دے اندر جڑے 40 دن عیش دے اگ وچ گزارے نہ وہ باہر کدے نہیں گزارے اگ دا کام ہے ساڑنا جلا دینا پر وجود نبی دا نا بولیو سبحان اللہ میں نے پتا دل تھوڑا کر دا سبحان اللہ کہہ میں نے بس ہوں جی تُسی زد کر کے بعد دفعہ گا جاندے ہو میں نے بھی پتا مست ہو گئے ہو اللہ توڑی اس مستی نو سلامت رکھے شراب عشق احمد میں کچھ ایسی کیف و مستی ہے کہ جان دے کر بھی ایک دو گھونٹ مل جائے تو سستی ہے وجود نبی دا نا بھئی آگ بیچ بھی نہیں چھڑیا اگلے نبی واللہ چلنا اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام اپنی بستی چاہتے ویکھے تے بستی ساری تباہ تے برباد ہوگی عذاب آگیا عرض کی تھی یا اللہ یہ دوبارہ زندہ کیوں کریں گا یہ کیوں دوبارہ زندہ ہوں گے درختہ نو پھل لگے نہ کھان والا کوئی نہیں آپ نے انگور توڑے جے کھا لے تے تھوڑے کول رکھ لے اپنا گدا درخت نہ بند کے نہ تے اے میرے وال ویکھے جے اللہ دے نبی عزیر ستے تے 100 سال ہی سوں گے کتنے سال بولیا جا سارے کتنے سال 100 سال دے بعد اللہ دے نبی عزیر دی آنکھ کھل گئی آپ نے بیکیا آپ دے گدے دیا ہڈیاں ہو گئیاں مگر اجے انگور بھی سلامت ہے اللہ دے نبی دا وجود بھی سلامت ہے او جڑا شہر برباد بیکھیا اوتھے نیا شہر بھی آباد ہو گیا آپ ٹورے شہر دے اندر آئے کوئی شہر دے اندر آپ نو پہچان دا ہی نہیں ایک مائی وڈیری اکھا تو نبی نہیں بیٹھی ہے حضرت عزیر دے دروازے سے بیٹھی ہے فرمان لگے ماں جی یہ گھر کدا ہے کہنے لگی ہے کہ اللہ دے نبی عزیر ہوندا سی یہ اس نبی دا گھر ہے آپ نے فرمایا ماں جی میں ہی عزیر مائی کہنے لگی جے عزیر ہے پھر دعا کر اللہ میریاں اکھیاں ٹھیک کر دے میں آپ نے دعا کی تھی مائی دیاں اکھاں وچ چاننے آ گیا تے مائی کہن لگی تینوں تے میں بچپن چ ویکھیا سی میں وڈیری ہو گئی ہاں تو اجے وی جوان میں تے تینوں بچپن چ ویکھیا سی تے میں وڈیری تے تو اجے وی جوان مائی کہن لگی یہ تے عزیر ہے یہ تا عزیر ہے مائی بازو پکڑ کے بنی اسرائیل لے چلے کے آئی کہ بنی اسرائیل نو کہن لگی اے اللہ دا نبی عزیر ہے ویچ حضرت عزیر دے پوترے بھی بیٹھے پوترے وڈیرے تے دادا جوان سبحان اللہ گھر جا کے بولے آجے پوترے وڈیرے تے دادے دی عمر 40 سال تے پوترے دی عمر 90 سال ہو چکی میں کیڑا کون رنگ پیش کرا قوم بنی اسرائیل کہنے لگی جی عزیر نا تے عزیر نو تے تورات زبانی جاسی ذرا سنانا اللہ دے نبی ہو گئے شروع ساری تورات زبانی سنا دیتی ایک بھی چوٹ کے کہنے لگا سانو کی پتہ کی سنایا سانو کیڑی تورات آن دی ایک کہنے لگا او درخت دے سائے تھلے آج تو 100 سال پہلے بادشاہ نے تورات دفن کی تھی او تورات ریدر کاپی لے کے آؤنا جب تورات کتاب کھول کے سنی نا تے حضرت عزیر علیہ السلام نے ساری تورات زبانی سنا دیتی لوگاں نو خبر ہوگی کہ نبی عزیر ہے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ 100 سال دے بعد آئے ہو عرض کی تھی نبی اللہ کتھے رہے ہو آپ نے فرمایا میں رب نو پوچھے سی یا اللہ کہ لوگاں نو کی میں زندہ کرے گا اللہ نے میں نو دسیا اسے زمین تے میں رہا اسے زمین تے 100 سال میرا گدا بھی رہا اسے زمین تے انگور بھی رہا انگور بھی ٹھیک رہا میں بھی ٹھیک رہا گدے دیاں ہڈیاں بکھر چکیاں نے پتہ چلیا قبراں وچ مٹی بھی ایک جیسی ہوندی ہے قبراں بھی باہروں ایک جیسیاں ہوندیاں نے موسم بھی ایک جیسا ہوندا ہے پر جڑے نبیاں دے گستاخ نے انہاں دیاں قبراں مٹ جاندیاں نے اللہ والیاں دیاں قبراں تے دیوے بل
جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ۔ نوجوانوں پتہ لگیا نبی دا وجود پانی چ رہے پھر بھی سلامت ہے، نبی دا وجود جانور دے پیٹ چ رہے تے مچھلی دے پیٹ چ بھی نبی دا وجود سلامت ہے، نبی دا وجود اگ چ چلا جائے پھر بھی سلامت ہے، نبی دا وجود قبر چ رہے پھر بھی سلامت ہے، نبی دا وجود اگ وچ چلا جاوے پھر بھی سلامت ہے۔ نوجوانوں کاڑا دے رہنے والوں جیڑا رب حضرت ابراہیم دے وجود نو اگ وچ سلامت رکھ سکدا ہے، حضرت یونس دے وجود نو مچھلی چ سلامت رکھ سکدا ہے، حضرت ابراہیم نو اگ وچ سلامت رکھ سکدا ہے، عزیر نو مٹی تے 100 سال سلامت رکھ سکدا ہے، محمد دے وجود نو گنبد خضرا وچ سلامت رکھ سکدا ہے۔ آج بھی جا کے مصر دے اندر ویکھ لو فرعون دا وجود بھی سلامت ہے، فرعون دا وجود بھی سلامت ہے، وہ اللہ دا دشمن ہے، انہیں دسیا میں چاہاں تے دشمناں دے وجود بھی سنبھال کے رکھنا۔ نوجوانوں پتہ چل گیا کہ یہودیاں دا نبی موسیٰ زندہ ہے، عیسائیاں دا نبی عیسیٰ زندہ ہے، پھر مسلماناں دا محمد بھی زندہ ہے۔ زندہ نبی والا بولے سبحان اللہ، اور جو بولو۔ لو بھائی میریاں 2 باساں مکمل ہوگی، ہن آخری تے تیسری بحث وجود نبی دا ہوئے تے اللہ انہوں گلن تے سڑن نہیں دیندہ۔ آج جڑے لوگاں نے لکھے نا اپنی کتابہ کہ نبی مر کے مٹی چ مل گئے نماز اللہ نقل کفر نفاجو۔ میں انہاں لوگاں دے جواب چت کراں کہ نبی دا وجود اتنا ہی اہم ہے جی میں نبی دی نبوت اہم ہے۔ یاد رکھیے نبی دا وجود کوئی عام لوگاں دے وجود دی طرح نہیں ہوتا۔ نبی کریم علیہ السلام دے ایک غلام حضرت خبیب رضی اللہ تعالی عنہ، ایک غلام جنہ دا نام ہے حضرت عاصم رضی اللہ تعالی عنہ، ایک عبداللہ بن طارق رضی اللہ تعالی عنہ، ایک حضرت زید رضی اللہ تعالی عنہ، 4 صحابی رسول۔ کافران نے مدینے آ کے نبی کریم نے بھیجا ساڑھے کل کو صحابی بھیجو سانو دین دی تبلیغ کرے، بھیس بدل کے کافر آئے، 4 صحابی میرے نبی نے مکے بھیجے۔